اوہدا لکھ تے کروڑ واری شکر وے، شاہواں نوں گدا کرن والے تے گداواں نوں شاہ کرن والے۔ نہ رووو، نہ رووو۔ دولت دی پتر کوئی لوڑ نہیں، بس بچے زندے ہون، بس بچے زندے ہون۔ اللہ پاک دی ذات تہانوں خوش رکھے، اللہ پاک تہانوں تندرست۔ خوش رکھے پتر، زندگی انہاں جنے چ رکھیا، اوہدا لکھ لکھ تے کروڑ واری شکر ہے۔ خیری جاؤ تے خیر۔ السلام علیکم جی، میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ کتے جاندا ساں پیا تے راہ دے وچ میں ویکھیا ایس جھگی دے وچ کوئی جی بیٹھے نیں۔ میرے ماں جی ہوری نیں، نال بزرگ نیں۔ بیٹھ جاتا ہوں خاک پہ اکثر، اپنی اوقات اچھی لگتی ہے۔ ایہہ دسدے نیں پئے کہ ایہہ گھروں ٹھیک ٹھاک سن، مطلب مالی حالات وی سب ٹھیک سن۔ کدی کدی ویکھیا نا، اللہ پاک دی ذات بادشاہواں نوں گدا کر چھڈدا، گداواں نوں بادشاہ کر چھڈدا۔ سبحان اللہ۔ اس طرح ہی گل ہے نا۔ تحتوں لاہ کے فقیر بنا چھڈدا ہے تے جی کرے تے کسے عام بندے نوں تخت تے بٹھا چھڈدا۔ اوہ انہاں مینوں اپنی داستان دسی، ایہہ دل ہل گیا۔ 10 بچیاں دی ایہہ بزرگ کفالت کردے نیں۔ انہاں دا ذریعہ معاش جیہڑا ہے، ایہہ بابا جی ٹوکریاں بناندے ہو؟ جی، ٹوکریاں بنا، بیلے دے وچوں۔ ٹوکری لبھی، دریا ٹھل گیا، بھاویں ڈبیا مریا۔ ایہہ دریا دے وچالے رہندی۔ اچھا، اچھا، ایہہ تیلاں کانے اکٹھے کر کے تے انہاں دے نال مطلب ایہہ بناندے ہو۔ بڑی سوہنی ٹوکری بنی ہے۔ میں تہاڈے کولوں ایہہ خریدنا۔ ایہہ کنے دی جے؟ ایہہ تسی اونج ہی لے جاؤ۔ نہیں، نہیں، اونج نہیں۔ ایہہ ویکھیا نا، دل وڈے ہوندے نیں۔ انہاں جیاں دے دل وڈے ہوندے نیں، دل سخی ہوندے نیں۔ میں تہانوں ایہہ گل آکھاں دا، آؤندیاں جاندیاں سپیشل بے شک نہیں نا، تے آؤندیاں جاندیاں اپنی نظر دے وچ رکھیا کرو، اپنے ذہن دے وچ رکھیا کرو، کیونکہ تسی کر سکدے ہو تے اینے نال تہانوں فرق کوئی نہیں پے جاندا تے اگلے دا تھوڑا جیہا آسرا واہوا ہو جاندا۔ ویسے اونج کنے دی تسی دیندے ہو؟ اگلی گل بعد چ کرنے آں پئی۔ نہیں، فیر وی ویسے۔ ہن نہیں مل ہو سکدا۔ ایہہ ویہندے ہو پئے، اوہ مل نہیں کردے پئے بئی ساڈے کولوں، مطلب آہندے نیں بئی پیسے نہیں لینے۔ تے باقی چلو، ایہہ 1000 روپے۔ اللہ پاک، اللہ پاک، اللہ جی کدی خیر ہی دے۔ آمین، آمین۔ تہاڈیاں ایہہ دعاواں دی ضرورت۔ برکت پائی مولا۔ جدوں تسی ایہہ دعا کردے ہو نا۔ پر مولا تے کوئی تھوڑ نہ دے، دشمناں نے آونی۔ آمین۔ جتھے دل دی آس امید تے مولا حسین پاک ہے بنیری۔ آمین، آمین۔ تینوں مولا حسین قائم کرے۔ آمین، آمین، آمین۔ بڑی مہربانی۔ خیری جاؤ تے خیری آؤ۔ اللہ پاک ذات تہانوں خوش رکھے۔ پتہ کی ہے، دراصل ایہہ زندگی، دن چنگے ماڑے زندگی دے وچ آؤندے ہی رہندے نیں۔ کل تہاڈے تے وقت چنگا سی، اج وقت انج دا آ گیا۔ اودوں وی شکر سی، اج وی شکر۔ پر لکھ تے کروڑ واری شکر ہے۔ واہ، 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 واہ۔ اوہدا لکھ تے کروڑ واری شکر وے، شاہواں نوں گدا کرن والے تے گداواں نوں شاہ کرن والے۔ نہ رووو، نہ رووو۔ دولت دی پتر کوئی لوڑ نہیں، بس بچے زندے ہون، بس بچے زندے ہون۔ اللہ پاک دی ذات تہانوں خوش رکھے، اللہ پاک تہانوں تندرست۔ خوش رکھے پتر، زندگی انہاں جنے چ رکھیا، اوہدا لکھ لکھ تے کروڑ واری شکر ہے۔ خیری جاؤ تے خیری آؤ۔ اشرف الکنڈ زمین تے دعا منگنے آں، مولا ساڈے کولوں ٹائم آوے۔ اج تہاڈے توں کوئی تھلے وے، جی ہاں۔ کل تہاڈے توں اوہ اتاں وی آ سکدا ہے۔ اج اگر تسی کسے توں اتاں وو، کل تسی کسے توں تھلے آ سکدے ہو۔ کیوں کہ نصیب کسے دے کسے پھول کے نہیں ویکھے، تے وقت کسے دی جاگیر نہیں کہ اکو جیہا ہی رہنا، بدلدا رہندا، ٹائم چینج ہوندا رہندا۔ اج اگر اوہ تھلے بیٹھے نیں، کدی دسدے نیں پئے کہ کدی اوہ وسدے رسدے کوٹھیاں مالک سن زمیاں دے، اج کتھے آ گئے نیں دھکے کھان دے اتے۔ ایہہ بیٹا جدوں دے فرزند گئے نا۔ جی، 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 جی۔ ایہہ جوں جوں تھلے تھلے۔ اوہ دسدے نیں پئے بئی جدوں دے بچے فوت ہوئے نیں نا، اوہ دنوں دن تھلے تھلے ہی طبیعت مطلب کہ ڈاؤن he ہوندی جا رہی۔ انہاں نوں ایسی سٹ اولاد نوں لگی ہے، جیہدی وجہ توں ایہہ ایڈے کو پریشان نیں کہ ایڈے کو دکھی نیں کہ انہاں دے علاج معالجے واسطے انہاں نے بڑی دوڑ لائی، بڑی انہاں نے، اوہ دسدے نیں بئی اجڑ گئے آں بچیاں دے علاج واسطے، لیکن اوہ ٹھیک نہیں ہو سکے، فوت ہو گئے۔ انہاں دے اگوں بچے پنج پنج، تے انہاں بچیاں دی کفالت وی دسدے نیں پئے ہی کردے نیں۔ میں تہاڈے اگے ریکویسٹ کرنا، آؤندیاں جاندیاں، ٹردیاں پھردیاں، جے کتے سفر تے جاندے ہو تے نظر رکھیے انج دیاں جیاں دے اتے، اور انہاں دی بغیر حساب توں، آہ ٹک نہ ٹکیا، ریٹ نہ کیتا۔ ویکھو نا، اگے میں اوہناں کول پچھنا وی مینوں کنے دی دیو گے، تے اوہناں آکھیا لے جاؤ تسیں اونج ای۔ ایڈا وڈا دل، ایڈا سخی دل۔ سو اس واسطے تسیں وی ریٹ نہ کریا کرو، ریٹ کا نہ کریا، پچھیا نہ، اپنے حساب دے نال نا دے دتا۔ جے تہاڈی اجازت ہووے تے ایہہ ویڈیو میں نیٹ تے اپلوڈ کر سکنا؟ کر سکدے ہو۔ ویکھو جی، ود آؤٹ پرمیشن میں دکھ اے، چلاؤ، ٹورو۔ میں بغیر اجازت دے کدی ویڈیو نیٹ تے اپلوڈ نہیں کیتی۔ میں انشاءاللہ تہاڈے کول آواں دا فیر۔ آہ میرا تہاڈے نال وعدہ رہیا، انشاءاللہ ضرور، اللہ خیر رکھے۔